تے ایہو جی ذات جیڑی صرف ساڈی سنے تے اسی او دی سنیے نہ اسی دسیے نہ او دسیے نہ اسی دسیے نہ او دسے کسے مولوی اگے جان دی لوڑ کو نہیں کسے پیر اگے جان دی لوڑ کو نہیں جے جانا تے سید دے بوئے تے ضرور جائے اوندے تو میں ڈکنا کوئی اوندے تو میں ڈکنا کوئی نہیں کتے بھی لپے جتھے بھی آپ جائے کوئی فقیر درویش سید ضرور اندے کو کوئی نہ کوئی لفظ لیا کرو ادب نہ لبیا کرو کچھ بھی نہ بولن دا والا میں بس مست ہو کے بیٹھے رہا کرو یہ نہ بیکھا کرو اندہ رنگ کیا اندہ رنگ نہیں اندی زیارت دے وچ اندے کل بہت چند کڑیاں بے کے ٹور جاؤ کل قیامت والے دن حکم ہوئے گا چلو جنتی جا رہے ہوں گے ادھر صفحہ دوستی دیاں بنیاں ہوں گی جنتی جاندے ہوں گے ایک بیلی صف جو نکل کے جنتیاں دے وچوں ایک بندے دے پیر پھڑے جنتیاں جو ایک بندے دے پیر پیر کے انہیں روک کے چیکے گا وہ پوچھے گا تم کون ہو سکے میں نو پہچانے آجے وہ تو کون وہ اگو آکے گا میں نو پہچانے آجے نہیں ذرا غور تے کرو توجہ تے میرے بندے کرو وہ روندہ ہوئے گا چیخدہ ہوئے گا میں نو سیانو میں نو پہچانو ذرا دھیان مارو آخر کار جنتی توجہ کرے وہ پھر پوچھے گا ہاں داس کی گال میں جہنمیاں دی صاف چے کھڑا کنہ دی دوزخ چے جانا تو سی ولی ہو جنتی ہو تے میرے بلے غور کرو نا ایک دن تسی فلانی جگہ تو لنگ دے پیسو تے تساں وضو کرنا سی تے میں تمہیں وضو واسطے پانی دینا سی تسی وضو کرنا سی میں تمہیں وضو واسطے پانی دیتا سی بس اینی گل ہونی ہے انہوں آپ اپنی ساری شیطان آ جانا انہیں اکھنا مولا نا انہیں وضو کروایا ہے یہ سواد نہیں آدھا مینو کرواؤن والا جہنم چٹور جائے ممی نہیں جانا جنہی در اے نا ممی نہیں جانا یہ ہو جائے بندے لگو تے توبہ کریے سارے جن توبہ کریے اللہ کی بارگاہ اپنے آپ قریب قریب یہ ضروری نہیں ہے کہ ہون اسی کرانگے نہیں جدو کسے درویش دے کول بیٹھ جائیے ایک کو لفظ دیندہ ہے تو قیامت کی کرنا رب دور ہوتا ہے نہ بندہ دور ہے انہیں مطلب ایسا لفظ دیندہ ہے وہ انہوں ویکھدا رہتا ہے وہ انہوں ویکھدا رہتا ہے دعائے کہ اللہ تعالیٰ ساڑھی حاضری آپ کے بارگاہ دے در قبول فرمائی وآخر دعوانا الحمدللہ رب العالمین آئک بلی کرمالا اندے واسطے اچھا ٹھیک ہو جی اچھا ایتھے جڑی گل آئی ہے نا سرکار دی آل دی گل آئی سرکار دی آل دی گل آئی اے آل ایسی آل ہے ذات ایسی ذات ہے اس ذات دا کوئی مول نہیں اس ذات کوئی مول نہیں اس نسل دا کوئی مول بول لو ادھے بول دے تو ساں سفر بہتا کرنا ہے میں تا قصور ہی جانا تو ساں میں تو بہتا سفر کرنا ہے چلی تھکے اس آل دا کوئی مول نہیں آج ایک دن یا دو دن نہیں ہوئے بلکہ 1500 سال گزر گئے او لوگ جنہوں نے قلم پڑھیا تو لکھنا شروع کیتا تے سامنے ویکھدے سمتے نہ لکھ دے سامنے ویکھدے سمتے نہ لکھ دے سن اگر انہوں نے امام حسن دی شان نو لکھنا ہے تے سامنے ویکھنا تے پھر لکھنا امام حسین پاک دی ذات تے اگر انہوں نے قلم لکھنی شروع کی شان تے سامنے ویکھنا پھر انہوں نے لکھنا اسی طرح یہ اگے لگے چلے اسی طرح اگے لگے چلے ہر
نبی پاک دی آل دی ہر امام دی شان انہوں نے لکھیا مگر سامنے ویکھ کے سامنے ویکھ کے دنیا تے حیات نہیں سن شہادت پا گئے مگر لکھن والا عشق دی اس منزل تے پہنچیا سی کہ جدی شان لکھدا سی وہ انی دیر تک لکھدا نہیں سی جنی دیر تک سامنے سبحان اللہ جنی دیر تک وہ ذات سامنے نہیں ہوندی اس اتھو لے کے تو ہوں تکر بڑے ٹر گئے تیالے تکر کربلا دا میدان بیان نہیں ہویا کربلا دا میدان بیان کتاباں لکھ کے دنیا دا وڈے تو وڈا بندہ مر گئے ٹر گئے مگر حالے تکر کربلا دی شان بیان نہیں ہوئی ایک گل صرف سنان لگا وہ ایک گل کہ جنی دیر تک بندہ جنی دیر تک بندہ نوکر رہے گا کدی بھوکا نہیں مرے جنی دیر تک بندہ نوکر رہے گا کدی بھوکا نہیں مرے جس دن اس بندے نے یہ سوچ لیا کہ میں آج مالک میں آج مالک سمجھ لو اس دن تو بعد انہوں نیند نہیں آئی انہوں نیند نہیں آئی حضرت عباس رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان دے اندر جاؤ آپ امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر سن آپ دی بارگاہ تو لے کے تے شہادت دے مقام تک آپ نے کدی بھی امام حسین نو اس رشتے نال نہیں بلایا جڑا انہاں دا ذاتی ہے سبحان اللہ جڑا انہاں دا ذاتی رشتہ ہے سی اس رشتے نال انہوں نے کدی بلایا نہیں سی کوئی گل بھی بس یہ تو اگے نہیں ہے کوئی سمجھنا لیا جی اسی سمجھئے سمجھ لو اگر اے سمجھ آگی تو اسی بھوکے کدی نہیں مرانگے تینا بھوکے سومان جی یہ سمجھنا آئی تو پھر سمجھ لو ساری ہی سمجھنی کہتے تھوڑا جائنو تاڑی میرا کربلا دے میدان تک جڑا رشتہ امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال سی کدی آپ نے امام حسین نے اس رشتے دے نال نہیں شبولا حتیٰ کہ ایوی بازو قلم ہو گیا شہادت دے اندر میدان کربلا ایوی بازو قلم ہو گیا جسم سارا چورو ہو گیا زخمانہ پر گیا کوڑے اتنی ٹر گئے سب کچھ ہو گیا امام حسین میں تو پجے دوڑ کے حضرت عباس دے کول آئے آکے چولی چے سیر لگے تو کہہ لگے ایک واری تے وہ رشتہ کہہ دینا جڑا ہے ایک واری تے وہ والا رشتہ بولنا جڑا تیرا میرا ہے آپ نے کوئی کوئی عرض کی تھی نام میرے آقا نام میرے آقا تسی آقا ہو میں نوکر تسی آقا ہو میں نوکر تسی مالک ہو میں غلام مینوں وہ رشتے منظور نہیں میں تے نوکر بن کے رہنا ہے کیوں اے عباس کیوں اس لئے کہ کل قیامت مجھے رب اٹھائے تو میں اپنے قبر جو اٹھا اس والے حسین دے غلامہ جو اٹھا نہ کے رشتے دار ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کتنا جو اٹھا حسین دے غلامہ فرمانا کسی قیامت فکر آن والیوں غریبوں یاد رکھو جنی دیر تک نوکری چلو گے نہ بھوکے سو گے نہ دکھ جاؤ گے جدن مالک بنو گے خودن بھوکے مرو گے صدا غلامی چکٹ دینا ہوئے غلامی نبی دی آل
ہوئے غلامی نبی دی آل دی ایک کربلا دے واقعے دے بچوں ایک سبق لبا ہے کہ جنی دیر تک بندہ غلامی چ نبی دی آل دی غلامی چ رہے گا انی دیر تک بھوکا جدو مالک مان گیا سمجھو جدو بندہ مالک ہے تسی جنہ کسے بندے نے جانور رکھے نے تو بندہ بھی رکھیا بندے دی سر پڑتی ان دی تنخواہ دینی ان دی روٹی دینی کہ نہیں دینی ان دا کپڑا دینا ان دی سر پڑتی اس بندے نوے کہ جی نے رکھیا مالک ان نوکر ستا پہ ہے مالک ان دی تنخواہ پوری ستا بھی کردہ ہے کردہ ہے سوکھی کیڑا ہے جی سوکھی کیڑا ہے نوکر سارے ستے ہیں ایک کوئی جا اس لئے میرے بزرگوں میرے دوستوں ٹائم بڑا ہو گیا ٹھیک ہے تسی بھی تھکے پہ ہو کیونکہ تسی روز دے کام کرتے ہو میں ایک دن کرنا ہوں ایک یاد رکھو توبہ کریے سارے جی انج دی توبہ کریے کہ ساڑی آن والی نسل بھی اس توبہ تے قائم رہے اور اسی بھی قائم رہے اس توبہ آئے دعائے کہ اللہ تعالیٰ ساڑی حاضری بارگاہ اپنے محبوب دے صدقے قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم منبعی الدین والعلم والحکم وبارک وسلم ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر مولا کریم اپنے محبوب علیہ السلام سے صدقے ساڑی حاضری اپنی بارکہ دے اندر قبول فرما میرے مالک اس حاضری دے صدقے نال دین دنیا آخرت کو بہتر فرما تیرے محبوب دے غلام جننے بھی بیمار نے جتے کتے بھی نے میرے مولا اس محفل دے اندر نے کار دے اندر نے دنیا دے جس کونے تے بھی تیرے محبوب دے غلام بیمار نے سب سے تندرستی عطا فرما شفا عطا فرما مولا کریم اس پاک ذکر دے صدقے ساڑی دین دنیا آخرت کو بہتر فرما پریشانیاں مصیبتاں تکلیفاں تنگیاں دکھاں نو دکھ فرما مال جان کاروبار رزق علم عمل عمر چ برکت عطا فرما جنہاں نے اس پاک محفل دا انتظام کیتا ہے انہاں دی دین دنیا آخرت کو بہتر فرما انہاں دی دین دنیا آخرت کو بہتر فرما انہاں دے پیار محبت سکون سلوک چ برکت عطا فرما مولا کریم جنہاں نے دعا واسطے آکھے جتھے کتے بھی بیٹھے نے میرے مالک دعا لئی آکھے سب دیاں دعاواں میرے مالک جائز حاجتاں پورا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم مولا کریم کائنات جس کونے تے بھی میرے پیر دے منن والے نے ہر ایک اپنی اپنی جگہ تے میرے مالک خوش و ہر ایک دی کاروبار چ مال چ جان چ ایمان چ برکت عطا فرما محبت چ برکت عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلق وعلى آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ تعالیٰ سب سلامت رکھے